محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے نماز دی قدر اور اہمیت نو بیان فرمایا۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے۔ جس طرح ستون دے بغیر چھت قائم رہے یہ ممکن نہیں، نماز دے بغیر دین قائم رہے یہ بھی ممکن نہیں۔ جس بندے دی نماز نہیں اس دا دین نہیں۔ تا کر کے رب العالمین پاک محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز دین دا ستون ہے۔ الصلاۃ معراج المؤمنین، محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز مومن دی معراج ہے۔ تیسری حدیث مصطفیٰ دے اندر محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ، حضور نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، میرے اکھاں دی ٹھنڈک ہے نماز، اللہ دے نبی نے فرمایا۔ اور محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا لِكُلِّ شَيْءٍ عَلَمٌ وَعَلَمُ الْإِيمَانِ الصَّلَاةِ، حضور نے فرمایا ہر شے دی کوئی نہ کوئی علامت ہے، نشانی ہے۔ محبوب نے فرمایا نماز ایمان دی جڑی نشانی ہے وہ نماز ہے، ایمان دی نشانی نماز ہے۔ تھوڑی آواز موٹی کرو، آواز اونج مٹی کر دو، شور نہ بنے، تھوڑی موٹی کر دو۔ ہر شے دی علامت کوئی نہ کوئی ہے۔ حضور نے فرمایا ایمان دی علامت نماز ہے۔ تو میرا بھائی فرائض دے اندر سب نالو وڈا فرد جڑا ہے وہ نماز دا ہے، اور اللہ دے قرآن نے بارہا مرتبہ نماز دی اہمیت نو بیان فرمایا ہے۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے نماز دی اہمیت نو اور قدر نو بیان فرمایا۔ حضور نے فرمایا کہ میدان معشر دے اندر جو سب نالو پہلا اللہ تعالی سوال کرے گا اور نماز دے متعلق سوال کرے گا۔ جس دی نماز صحیح، باقی اعمال اللہ تعالیٰ دے درست اللہ قبول فرما لے گا کہ باقی اعمال بھی دے درست نے۔ جو تو نماز درست ہے تو باقی اعمال بھی درست ہو جان گے۔ اگر نماز ساڈی پوری نہیں، نماز دے اندر کمی ہے تو باقی اعمال دا ساڈا کی معاملہ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر ہونے۔ جو تو پہلا سوال ہی ساڈا کامیاب نہ ہویا، اس دا جواب درست نہ ہویا، تو باقی اعمال دا ساڈا کی بنے گا۔ تا کر کے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں تواڈے بچے 7 سال دی عمر نو پہنچ جان تو انہاں نو نماز دے واسطے حکم کرو، تلقین کرو کہ نماز پڑھن، اور جدوں 10 سال دی عمر نو پہنچ جاون بچے تو حضور نے فرمایا سختی دے نال انہاں تو نماز پڑھو، حتیٰ کہ بسترہ تو انہاں نو الگ کر دو، سختی کرو انہاں بچیاں تے تاکہ او نماز پڑھن دے عادی بن جاون۔ اللہ اکبر صلی اللہ علیہ وسلم۔ تو میرا بھائی یہ بہت افضل اور اعلیٰ عبادت ہے، فرض ہے، کسے مومن نو اس دی معافی نہیں سوائے شرعی عذر دے۔ تو میرا بھائی اس دا اجر و ثواب بھی عظیم ہے۔ میرے آقا نامدار نے صلی اللہ علیہ وسلم مثال دیتی، حدیث شریف ہے، حضور نے صحابہ نو فرمایا کہ اے صحابہ دسو اگر تواڈے گھر دے سامنے ایک صاف عمدہ پانی دی نہر جاری ہوئے، صاف شفاف پانی ہے اور عمدہ پانی دی نہر چل رہی ہے، اور تواڈے وچوں ہر بندہ روزانہ 5 وقت اس دے اندر غسل کرے، اے صحابہ دسو اس دے جسم تے کوئی میل رہ جائے گی؟ یا رسول اللہ نہیں، صاف و شفاف عمدہ پانی ہے اور 5 وقت غسل کرنا ایک دیہڑی دے اندر 5 مرتبہ، تو یا رسول اللہ جسم تے میل بالکل نہیں رہے گی۔ اللہ دے نبی فرمایا اسی طرح مثال نماز دی، جو 5 وقت مسلمان نماز ادا کر دے نا،
تے جس طرح غسل کرن نال جسم تے میل نہیں راندی، 5 وقت نماز پڑھن نال انسان دے گناہ ختم ہو جاندے، گناہاں دی جڑی او میل ہے، گناہاں دی جڑی جناب پلیدی ہے او نماز ختم کر دیندی ہے۔ 5 وقت نماز پڑھن نال انسان دے جڑے گناہ ہیں نا وہ معاف ہو جاندے۔ آکھو سبحان اللہ۔ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم مبارک حدیث رسول اللہ دی آقا نامدار نے فرمایا جدو بندہ نماز پڑھتا ہے صبح دی، فجر دی نماز ادا کرتا ہے، ظہر دی نماز دے وقت تک درمیان دے اندر جڑا وقفہ ہے، خلا ہے وقت دا، نماز صبح ادا کیتی پھر ظہر تک جنہ وقت ہے وے، کوئی گناہ کر بیٹھا وے، گناہ دا مرتکب ہو گیا وے، ظہر پڑے گا، فجر تو ظہر تک دا جڑا درمیانی وقت کوئی کمی ہو گئی، گناہ ہو گیا، رب العالمین ظہر دی نماز دی برکت نال درمیان والے گناہ نے انہاں نو معاف فرما دے گا، گناہ معاف ہو جاون گے۔ پھر ظہر تو لے کے عصر دی نماز تک جنہ درمیان دے اندر وقت ہے، انہاں 2 نمازاں دے کوئی گناہ کر بیٹھا وے، عصر دی نماز جدو ادا کرے گا مولا کریم مہربان اس عصر دی نماز دی برکت نال ظہر تے عصر دے درمیان دے گناہ جڑے ہیں نے انہاں نو رب العالمین معاف فرما دے گا۔ پھر جناب مغرب دی نماز ادا کرے گا تے عصر تے مغرب دے درمیان جننے گناہ نے انہاں نو رب العالمین معاف فرما دے گا۔ عشاء پڑھے گا، مغرب تو عشاء دے درمیان کوئی گناہ کر بیٹھا وے، غلط کاری ہو گئی، بدی کر بیٹھا وے، کسے جرم دا ارتکاب کر گیا وے، عشاء دی نماز پڑھے گا، رب العالمین برکت فرما دے گا، مغرب تے عشاء دے درمیان وقت دے گناہ معاف ہو جاون گے۔ اے برکت ہے نماز دی۔